بسم اللہ الرحمن الرحیم۔ میں مشکور ہاں عزت مآب فخرِ پاکستان جناب اویس گھمن صاحب دا۔ تے ماشاءاللہ ہر اتوار نوں ایہہ پروگرام کیتا جاندا ہے تے ساڈے ورگیاں لوکاں نوں مختلف بلاک تے مختلف لوکاں دی زیارت دا ایہہ موقع دواندے نیں، انہاں دی مہربانی ہے۔ میں اک رباعی سائیں سردار صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی پیش کر کے تے اجازت چاہنا۔ فرماندے نیں، باطن حرص ہوا کرودھ بھریا، باطن حرص ہوا کرودھ بھریا، اتے گودڑی فقر سجا لینی، اندر سخت نمرود یزید نالوں، باہروں مومن شکل بنا لینی۔ اندر سخت نمرود یزید نالوں، باہروں مومنا شکل بنا لینی۔ حسنِ یوسفی دا خریدار بننا، اٹلی کول تے اوہ وی لکا لینی۔ ایسے عمل نیں سائیں سردار تیرے، پرچی کتھوں نجات دی جا لینی۔ ایسے عمل نیں سائیں سردار تیرے، پرچی کتھوں نجات دی جا لینی۔ اللہ تعالیٰ اس بزم نوں قائم اور دائم فرمائے اور اس محفلاں نوں اللہ تعالیٰ تا قیامت آباد فرمائے۔ وآخر دعوانا والحمدللہ۔ بڑی مہربانی جی۔ میں اپنی ساریاں دے دل دی جیہڑی خواہش سی اور میرے دل دا وی ایہہ ارمان سی کہ جناب پہلوان طالب صاحب گھمن صاحب اپنا خوبصورت انداز دے وچ سانوں اپنا کلام سناندے نیں اور محمد شریف نورانی صاحب کولوں اسی مزید سننا چاہندے ساں، مگر ٹائم بہت ہی شارٹ، جیویں محترم فرمان گجر صاحب نے مختصر کیتا، نورانی صاحب نے وی میرے ترلے دا مان رکھیا اور میں 5-7 منٹ واسطے جناب محترم محمد طالب گھمن پہلوان صاحب نوں میں دعوت دینا جی، اوہ سانوں ساریاں نوں اپنے خوبصورت انداز دے وچ سنان لگے نیں۔ جیویں تساں اگے پروفیسر صاحب نوں، ورک صاحب نوں، گجر صاحب نوں، نورانی صاحب نوں بڑی محبت نال سنیا، مالک صاحب دی اگر، طالب صاحب دی گل چنگی تے لگے گی، داد ضرور دویا جی۔ مہربانی جی، جزاک اللہ۔ اللہ پاک زندگی دے، تندرستی دے۔ اک نسل نوں نسل پیاری ہوندی ہے۔ میں نہ پیشہ ورانہ واں، صرف سنیا اویس گھمن، گھمن کر کے میں آ گیا۔ نہ میں ایہہ شو کرنا چاہنا کہ مینوں لوک واہ واہ آکھن، اوہ وی گل کوئی نہیں۔ تے پیو اپنے دی جائیداد لینی ہوندی اے، چاچے بابے پھڑ پکڑ ہوندے نیں۔ سائیں ہوراں دا قصور مند آں۔ میں سائیں ہوراں دے ایتکی عرس تے گیا، میں آکھیا بھائی نہ میں سائیں ہوراں دا پڑھنا، نہ بابے قصور مند دا پڑھنا، میں اپنا پڑھنا۔ کسے دے کپڑے منگ کے پا کے ٹرن the مینوں جاچ نہیں آئی۔ پیلی اپنی دا جھاڑ دسنا، لوکاں دی باہلی نکلدی تے کی کراں؟ سب توں پہلاں ایہہ ٹائم میں بہت ضائع نہیں کردا۔ ہن مینوں پتہ لگ گیا بھئی اصل گھمن نیں، میں کدے کدے آ جا کراں جے زندگی رہی تے۔ تے نہ مینوں شوق ذوق ہی ہے۔ صرف گل اینی ہے بھئی صفت رب رسول دی کراں پہلاں، فیر اوہناں دے چوہاں یاراں پیاریاں دی۔ حضرت اویس بلال توں جان صدقے، فیر صفت حضرت مسلم دیاں وفاداریاں دی۔ پنج تن دا گھرانہ، ہر اک چیز دا ہے وارث، مدد کرن گے جی اوگن ہاریاں دی۔ فیر شہدائے کربل نوں سلام آکھاں، فیر صفت ولی قطب ابدال جی ساریاں دی۔ میں تقریباً جانیا، پر کنجری جاندی کسے کسے نوں، تے کنجری نوں زمانہ جاندا۔ میری وراثت ہے پہلوانی۔ تے تقریباً مینوں تن ضلعے جیہڑے نیں نا جاندے نیں۔ تے اللہ دی مہربانی نال کوئی ایہہ نہیں آکھنا فلانے دا گند کھلار گیا۔ تے نہ میں پیشہ ورانہ۔ منگیے دا نہ، ویچیے بھا نہ، تلخ دا نہ کوئی نہیں۔ میرے مالک دا کرم ہے تو میں لکھنا، میں اس واسطے ذاتاں میں تہانوں اج سنا جانیاں نیں، میں بہتا ٹائم نہیں لینا۔ صرف ایہہ تھوڑا جیہا اوہناں دا دسنا۔ اصلی اپنی گل سناونا وا، بچایا رب نے مینوں پواڑیاں توں۔ میں تے حدی توں پاک کلام سنن لئی، کن بند نیں غیر ککاریاں توں۔ مجلس جہل دی وچوں کی حاصل، فیض لبھدے نبی دے پیاریاں توں۔ قسم اللہ دی طالب دی بہادری نہیں، اوہ شیر بننا باز اشاریاں۔ واہ، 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 واہ۔ سائیں ہوراں ریاض نے، سائیں ہوراں دا کلام پڑھیا، میں اوہناں دا ایتکی عرس تے گیا، میرے بوجھے چ جیہڑا ایتکی لکھ کڈھیا سی، لیکن میں ٹائم، اگوں ہنیرا پیا پیندا، میں وی جانا۔ اک اوہناں دا شعر دو میرے نال آ گئے، میں اپنی کتاب چ نہیں لکھے۔ کیہڑا؟ اپنے آپ نہ اپنی دس خوبی، بندہ پرکھیا جائے ورتیریاں نال۔ ہم شکل ہون بھاویں لکھ واری، سوئے تلدے نہیں اوہ زیریاں نال۔ انجے ہی، انجے ہی۔ تے مل پچھ جا صراف کولوں، کچ تلدے نہیں اوہ ہیریاں نال۔ تے کچ تلدے نہیں اوہ ہیریاں نال۔ بہت امیر لوک نیں جیہڑے طالب، سنگ کردے نئیں بے ضمیریاں نال۔ اوہناں آکھیا جیہڑے پیراں والے لوک، اک ریاض ایتھے بول گیا، میں دوویں نئیں لکھے۔ میں تے ککھ نئیں ساں، مینوں ککھاں توں سائیاں توں لکھ کیتا۔ اوہ کہ لکھاں دا میں تے رہیا ستا، تیرے لئی تے میں نئیں ککھ کیتا۔ ایہہ تیریاں ای کرم نوازیاں نیں، ککھ نہ ہوندیاں توں نئیں وکھ کیتا۔ طالب بچ نئیں سکدا سزا کولوں، جے کر توں نہ سائیاں میرا پکھ کیتا۔ واہ، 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 کیا بات۔ ایہہ لما چوڑا، ایہہ نئیں مکدا۔ جی، جی، جی۔ میریاں قسماں کدے نئیں رون دتا۔ اتھروں ڈگن توں پہلاں رل جاندے۔ اوکھے ویلے میں جدوں یاد کردا، دکھ درد مصیبتاں ٹل جاندے۔ میرے سائیاں دی میرے تے نظر رہندی۔ دنیاوی کم وی ہوندے، ہل جاندے۔ اوئے اوہناں نوں طالب کاہدے خطرے، جیہڑے بوہا پاکاں دا مل جاندے۔ واہ، واہ، واہ۔ بہت، میں انشاءاللہ جے زندگی رہی نا تے آ جا کراں گا۔ انشاءاللہ۔ اک تے مینوں کوئی ایڈا پروٹوکول جاں اراں پراں نئیں لوڑ۔ اسیں بھلوان جیہڑے آں نا، ایہہ اسیں اونج ای، لوکی سارے کپڑیاں سنے منگدے نال، میں لاہ کے منگن والا واں۔ اوہ گل کوئی نئیں، بدقسمتی نال جدوں گھلدا ساں نا، جی، جی۔ اودوں روپیہ وی پھڑدا ہاں، جے بدقسمتی نال ڈھاہ لیندا ہاں تے۔ ہاں، ہاں، ہاں۔ بدقسمتی نال روپیہ وی پھڑدا، نال سلام کردا ہاں۔ جی، جی۔ اوہ نئیں۔ کیوں؟ ایہہ صدقہ داتا حضور دا، جٹ وی ہاں تے بھلوان وی ہاں۔ شکر۔ کرم اے میرے رائیاں دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ جیہڑا نا منگنا دا نہ ویچنا بھا نال، ایہہ سارے عاشق بیٹھے نئیں۔ عشق عشق ہر کوئی کوکے، پر کوئی کوئی جے کردا۔ باز عشق ویکھ اکھیں کچا، کوئی نئیں چناں وچ وڑدا۔ تے مہنگے لے کے سستے ویچے۔ ہاں۔ سودے کوئی نئیں جے انج دے کردا۔ اوہناں نوں طالب کاہدے خطرے، اوہ جیہڑا گدا ہووے پنج تن دا دا۔ واہ، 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 واہ۔ میں انشاءاللہ آؤندا رہاں۔